الحمدللہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله صاحبو، ساتھیو، عزیز بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا ہی پیارا فرمان گرامی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم رات دے پچھلے پہر دے اندر نماز واسطے بیدار ہوئے نے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم دی قسمت اور مقدر دے اندر جتنی نماز ہی ادا کی تھی، تو آپ صلی اللہ علیہ وسلم بیٹھے نے تے بیٹھیاں بیٹھیاں آپ دے اُتے اونگ نیند طاری ہو جاندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جو میرے اُتے اونگ طاری ہوئی تو حالت نیند دے اندر منو اللہ پاک نے اپنا دیدار ہویا، اللہ پاک دا دیدار ہویا۔ جس طرح اللہ پاک دی عظمت شان دے لائق پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خواب دے اندر اللہ پاک نو ویکھیا ہے۔ یہ بات میں پھر دہرا رہا کہ خواب دی بات میں کر رہا ہوں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے پوچھیا کہ جڑے آسمان دے پہلے آسمان دے فرشتے نے وہ آپس دے اندر جھگڑا کر رہے ہیں، بحث کر رہے ہیں، تکرار کر رہے ہیں، کس بات کو کر رہے ہیں؟
تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین جی مینوں علم نہیں، تو اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دے دو کندھیاں مبارکہ دے اندر اپنا ہاتھ رکھیا. نبی علیہ السلام فرماندے نے میں اللہ پاک دے ہاتھ دی ٹھنڈک اپنے سینے اور اپنی پسلیاں دے اندر محسوس کی تھی. جدو اللہ پاک نے ہاتھ کندھیاں مبارکاں دے درمیان رکھیا ہے تے میرے واسطے زمین اور آسمان ہر شے روشن ہو گئی. میں زمین نو بھی دیکھ لیا ہر شے نو اور آسمان دی شیواں نو دیکھ لیا. تو میں کیا اللہ نبی علیہ السلام نے فرمایا اللہ جی میں جاننا وا کہ کس وجہ تو فرشتے جڑے نے بحث اور تکرار اور جھگڑا کر رہے سن. فرمایا تین عمل نے جڑے گناہاں نو دا کفارہ بن جاندے نے انہاں دے متعلق فرشتے جڑے نے جھگڑا کر رہے سن کہ اے دا ثواب اور اجر میں لکھنا ہے. آسمان دے فرشتے تین جڑے نے اعمال ایسے نے جنہ دے کفارہ باندے نے گناہاں دا انہاں دے عمل لکھن واسطے آپس دے اندر بحث تکرار اور جھگڑا کر رہے ہیں کہ میں اس دے جڑے نے وہ لکھنیاں نے نیکیاں حسنات لکھنیاں نے. فرمایا وہ کڑے آمور نے کڑے عمل نے وہ تین عمل نے جنہ واسطے آسمان پہلے آسمان دے فرشتے آپس دے اندر بحث تکرار اور جھگڑا کر رہے سن. نبی علیہ السلام نے فرمایا پہلا عمل یہ وے کہ سخت سردی دے اندر وضو کرنا. سردی بڑی پہ رہی ہے، مکمل وضو کرنا یہ بہت بڑا اجر تے ثواب دا کام ہے جس دی وجہ تو آسمان دے فرشتے جڑے نے آپس دے اندر بحث اور تکرار کر رہے سن. بحث تکرار تاں کرتے ہیں کہ اساں اے دا اجر تے ثواب لکھنا ہے. دوسرا عمل ہے جڑا پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے کہ جڑا بندہ اپنے گھر دے اندروں مسجد دی طرف نکلدا ہے جننے قدم رکھ دیا پیا جننے قدم چکدا پیا او دے واسطے اے عمل او دے گناہاں دا کفارہ بندا پیا. اے گناہاں دا کفارے دی وجہ تو پہلے آسمان دے فرشتے آپس دے اندر بحث اور تکرار کر رہے ہیں. اور تیسرا عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز پڑھی سو تے نماز پڑھ کے اپنی جگہ دوتے بیٹھا رہندا ہے. ایک نماز پڑھی ہے دوسری حدیث دے اندر دوسری نماز دا انتظار کرتا ہے. اس عمل واسطے بھی پہلے آسمان دے فرشتے آپس دے اندر بحث اور تکرار کرتے ہیں. اے اتنے عظیم عمل نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ یہ تین عمل کردا ہے مسجد دی طرف آندا ہے اور سخت سردی دے اندر وضو کردا ہے اور نماز پڑھ کے اپنی جگہ دے اوتے بیٹھا رہندا ہے. فرمایا وہ بندہ خیر تے وے بھلائی تے وے تے اللہ پاک انہوں خیر دی اور بھلائی دی موت نصیب فرمان گے. فرمایا اے تین عمل کرن والا بندہ
اسی طرح گناہاں دے اتوں پاک ہو جاندہ ہے جویں آج ہی ماں دے شکل اور رحم دے اندروں پیدا ہویا ہے۔ لیکن انتہائی افسوس دی بات کہہ سکنا وا کہ اج اسی گناہاں دے کفارے واسطے سال بعد عرس اور میلیاں دے اتے اور مزاراں دے اتے بساں پار کے جانے ہاں کہ اسی مزاراں دی زیارت کران گے تے ساڈے گناہ جڑے نے معاف ہون گے۔ جدی کتاب و سنت دے اندر دلیل نہیں عمل دی اس دی، اس واسطے دعوت محبت اور پیار دی دانگا کہ جڑے عمل مسنون سونے حبیب علیہ الصلوۃ والسلام نے دسے نے او دے عمل کریا کرو پہلو۔ اے عمل تے ڈیلی نے جڑے کرنے والے نبی علیہ الصلوۃ والسلام نے دسے، اے عمل کرو، اے عمل کرو گے تو تہاڈے عقیدے جڑے نے عقیدہ توحید اللہ پاک تانوں نصیب فرمان گے۔ شرک و بدعات خرافات دے اندروں رسم و رواج دے اندروں اللہ پاک کٹ کے سیدھا صراط مستقیم دے اتے چلان گے۔ اس واسطے اے امور کرو جو سونے حبیب علیہ الصلوۃ والسلام نے 7 لاکھ انبیاء علیہ الصلوۃ والسلام دے سردار نے دسے نے، او عمل کرو گے یقیناً اس دے اندر کامیابی اور کامرانی ہے۔ اللہ پاک اے عمل امور منوں بھی اور تانوں بھی کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔